بار بار قاری عبد المتین اصغر صاحب دی ویڈیو سنیا کرو 3 سال گزارے نے جدوں بھی اللہ نو بلایا رب العالمین کہہ کے اللہ رب العزت کہہ کے بڑے ادب نال آخری وقت تے منہ چوں پھر رب العالمین تسی بھی اللہ دا نام بہتا لیا کرو جڑے بہتی بک بک کر دے نے زبان درازی کر دے نے مرن لگیاں انہاں دے منہ تے زبان درازی کاڑا بک بک جڑے قرآن پڑھ دے نے وہ ویکھیا نہیں جے قاری صاحب روح نکل رہی ہے روح نکل انڈونیشیا دے قاری صاحب قرآن پڑھ دے نے اسی اپنے قاری صاحب دا ذکر نہ کریے لہم مغفرہ ایتھے آگے لہم مغفرۃ واجر عظیم اے آخری الف ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے بات کل کی ہے محسوس ہوتا ہے وہ جیسے گزرے ہوئے ایک زمانہ ہوا اللہ دی قسم میں جدوں ویڈیو میں ناواں میری آنکھاں پارا دیاں نے استاد محترم نو پتہ ہے استاد جی باپ والا پیار دیندے سن استاداں والی محبت دیندے سن بڑے بھراواں والی شفقت دیندے سن دوستاں والا پیار دیندے سن بڑی پیاری خوش طبعی کردے سن اسی کوئی گل کرنی تے مسکرا دینا اسی کوئی غلط گل کرنی تے سانو روک دینا ہائے ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے جیسے گزرے ہوئے ایک زمانہ ہوا کل تک جو تھا رونق زندگی عالمی دی ہر میٹنگ دا سیرا بنن والے عالمی دے ہر جلسے دا سیرا بنن والے تواڈے اس جلسے دے مہمان خصوصی سن کل تک تو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا کاروان دیانت سہانت لٹا زندگی سے خفا ہو کے وہ چل دیا جیتے جی جو کسی سے خفا نہ ہوا جڑے لوکی قاری صاحب دے مقابلے دے اندر ڈیریاں چ جاندے رہے تھانیاں چ جاندے رہے کچہریاں چ جاندے رہے ڈی ایس پی دے آفس چ جاندے رہے قاری صاحب انہاں واسطے بھی اپنے آخری لمحے اندر دعا کر گئے اللہ توحید دی برکت نال سارے نو معاف کر دے یار کتا سونا دل سی قاری صاحب دا کتی پاک سوچ سی قاری صاحب دی جیتے جی جو کسی سے خفا نہ ہوا وہ رونق کی صورت میں گزرا جہاں انہی رستوں سے اس کا جنازہ چلا دیوار در رو دیے بہرو بھر رو دیے
چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا. میں اپنے قید محترم ذاکر رحمان صدیقی صاحب نو اللہ دی قسم 15 سالہ دوستی دے اندر کدی اینا روندا نہیں ویکھیا جنہ قاری صاحب دی وفات تے رو رہے سن. میں قاری صاحب آپ تے جنتاں چ چلے گئے, ساڈا لک توڑ گئے. قاری صاحب ساڈا لک توڑ گئے. اللہ دی قسم انج روندے سن جویں باپ چلا گئے. اللہ اکبر. اللہ بلایا پروردگار نے اور وہ چل دیا. بلایا پروردگار نے اور وہ چل دیا. موت کا بس یارو ایک بہانہ ہوا. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. ہر بندہ دعا کر دے اللہ مینوں انج دی موت دیویں. ہاں جی انج دی موت. اللہ سانوں بھی سارے قرآن پڑھ دیاں موت نصیب فرما.